ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن المتقين في ظلال وعيون وفواكه مما يشتهون كلوا واشربوا هنيئا بما كنتم تعملون إنا كذلك نجزي المحسنين ويل يومئذ للمكذبين قال النبي صلى الله عليه وسلم سبعة يظلهم الله في ظله يوم لا ظل إلا ظله يوم القيامة الإمام العادل والشاب نشأ في عبادة الله قال الله تبارك وتعالى في كلام آخر إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر
مجھ کو شہر نبی کی فضا مل گئی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی، یعنی کہ درد دل کی دوا مل گئی۔ مجھ کو شہر نبی کی فضا مل گئی، یعنی کہ درد دل کی، یعنی کہ درد دل کی دوا مل گئی۔ لکھن والا لکھ دے، ہم مدینے میں پہنچے تو ایسے لگا، ہم مدینے میں پہنچے تو ایسے لگا، جیسے پردیسیوں کو، جیسے پردیسیوں کو پناہ مل گئی، جیسے پردیسیوں کو پناہ مل گئی، یعنی کہ درد دل کی دوا مل گئی۔ آنکھ مخمور ہے، آنکھ مخمور ہے اور دل مسرور ہے، آنکھ مخمور ہے اور دل بھی مسرور ہے، کیوں؟ سبز گنبد کی، سبز گنبد کی ٹھنڈی ہوا مل گئی، مجھ کو شہر نبی کی، مجھ کو شہر نبی کی فضا مل گئی، یعنی کہ درد دل کی دوا مل گئی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم کما تحب وترضى۔ تمام قسم دی حمد و ثنا، کبریائی، بڑائی، تنہائی، یکتائی، شہنشاہی، بادشاہی اللہ احکم الحاکمین دی ذات بابرکات واسطے ہے۔ اس مال کے عرض و سما دیاں جس قدر بھی حمداں ثناواں تعریفاں کریے اون دی ذات واسطے کم ہے۔ آقا دو جہاں سرور کون مکان سید الاولین والآخرین، امام کائنات، امام اعظم، امام الرسل، امام الہدا، امام المجتبی، ساقی کوثر، شافی محشر، سید الثقلین، سید الحرمین، امام المتقین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک تے مختصر پڑھیا درود اللہ تعالی پیغمبر دی روح مبارک تک پہنچائے۔ ساتھیوں، صاحبوں اور عزیز قابل قدر نوجوان بھائیوں، میری مجلس دی زینت، رونق، بہار، پیارے بزرگوں، جو آیات کریمہ تسا احباب دے گوش گزار کی تھی، ان آیات دے اندر اللہ تعالیٰ نے متقین دا اور جنت دا تذکرہ کیتا ہے، دونوں نو کٹھیاں کیتا ہے۔ توجہ میری طرف رکھو گے انشاءاللہ بات سمجھ آئے۔ ان المتقین فی ظلال و عیون، قیامت دا دن ہوئے گا، متقی
جنت دے اندر سایاں دے نیچے ہون گے، سائے دار درختاں دے نیچے ہون گے۔ اور وہ جنت کیسی ہے؟ آپ نے فرمایا ما لا عین رعت، اج تک کسی آنکھ نے اوہو جی حسین چیز ویکھی کوئی نہیں، ولا اذن سمعت، کہ اج تک کسی کان دے اندر ایڈی حسین چیز دا چرچا پیا ہی کوئی نہیں، گل سنی کوئی نہیں، ولا قلب بشر، اج تک کوئی بندہ دل چ تصور کر ہی نہیں سکتا کہ جنت فلاں دی کوٹھی رنگی ہوئے گی، رب نے یہو جی سجائی ہے۔ اور وہ ملنی کنوں ہے؟ متقین۔ حضرات محترم، چونکہ آج انشاءاللہ اس بات دا تذکرہ کریں گے کہ جدو معاشر دا میدان ہوئے گا اور کوئی والی وارث نہیں ہوئے گا، ماں پیو اولاد تو بیگانے، اولاد ماں باپ تو بیگانی ہوئے گی، یار اغیار ہو جان گے، محبتاں فنا فی اللہ ہو جان گیا، دوستیاں تعلق رشتے ناتے سب ختم ہو جان گے۔ اللہ اکبر اللہ، حتیٰ کہ وہ دن اتنا قہر و جلال والا ہوئے گا، حمل والیاں دے حمل گر جان گے، اور ایسا انصاف دا ترازو لگے گا کہ اللہ ایک ایک گل نو تول کے پیش کر دیں گے۔ حضرات محترم، وہ دن بڑا سخت ہے کہ کوئی سائبان نہیں ہوئے گا، میری طرف دیکھنا، کوئی درخت، کوئی پلر، کوئی چھت، کوئی مکان، کوئی پہاڑ، کوئی چیز نہیں ہوئے گی، چٹیل میدان ہوئے گا۔ اللہ قہر و جلال دے اندر ہوں گے، غصے دے اندر ہوں گے، اللہ بلکہ رب تے پکار پکار کے کہیں گے این الجبارون این القہارون این الملک، دسو اج بادشاہی کن دیئے، اج پاور تے طاقت کن دیئے، اللہ اج آؤ دنیا دے بادشاہ پیش کرو، لیکن کوئی آنکھ اٹھا کے بھی نہیں دیکھ سکے گا۔ اللہ اتنا دہشت اور درد والا دن ہوئے گا، 50,000 سال دا دن ہوئے گا۔ ایک گلہ ہی نہیں، محض حدیثاں دے ترجمے تو اڈے کے پیش کر رہے ہیں۔ اللہ اکبر کبیرہ۔ اور حضرات ذی وقار، اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر آکھے وَاتَّقُوا يَوْمَ لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ، اللہ فرماندے نے اس دن تو ڈر جاؤ جدو تہاڈی اماں تہاڈے کم نہیں آئے گی، تہاڈا بابا تہاڈے کم نہیں آئے گا، اللہ اولاد بیگانی ہو جائے گی، ایک نیکی دین واسطے کو کسی نے تیار نہیں ہوئے گا، حتیٰ کہ نبی بھی نفسی نفسی پکارن لگ پہن گے۔ اس دن دی فکر اور تیاری کر اللہ کہ جدو رب دے عرش اور منبر دے علاوہ کوئی چیز نہیں ہوئے گی۔ توجہ فرمانا ذرا، صدقے جاواں قربان جاواں، سیدنا ابو ہریرہ سب کہو رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ، نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ 7 بندے، اللہ 7 بندے 7 قسم دے لوگ، اللہ قیامت دا دن ہوئے گا جدو کوئی سائبان نہیں ہوئے گا، کوئی کسی دا نہیں ہوئے گا، اللہ اکبر، اور رب دے عرش دے علاوہ کوئی سایہ بھی نہیں ہوئے گا، زمین تپ دی ہوئے گی، سورج بڑکا مار رہا ہوئے گا، للکرا مار رہا ہوئے گا، ہر چیز نو تپا رہا ہوئے گا، 50,000 سال دا دن ہوئے گا۔ اس دن اللہ تعالیٰ 7 قسم دیا بندیاں نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا۔ آئیے ذرا بات نو شروع کرنے ہیں۔ پہلا بندہ، صدقے جاواں قربان جاواں میرے پاک پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا پہلے نمبر تے الامام العادل، عدل کرنے والا بادشاہ، اللہ پاک دے کولوں ڈر کے فیصلے کرنے والا بادشاہ، لوگاں دے غریباں تے ماڑیاں دے حق دلان والا حکمران، پنڈ دا نمبردار تے چودھری تے ڈیرے دار، اللہ اولاد دے اندر انصاف تے حق دے فیصلے کرنے والا باپ، وڈا بھرا حق دے انصاف دے فیصلے کرنے والا، جنوں اللہ پاک نے کوئی اختیار دیتا، توجہ میری طرف، اللہ اکبر کبیرہ، اللہ لوگوں دے ول دوڑ دوڑ کے انجام دینے، جویں جناب والا بندہ کو سفر کردہ پیا ہوئے اور جناب شدت دی گرمی ہوئے، کوئی سائبان تے کوئی درخت نہ ہوئے، ایک دوروں درخت نظر آ رہا ہوئے، وہ مسافر تے قافلے دے لوگ دوڑ کے اس درخت دے نیچے پڑا لیندے، چلو کچھ دیر سستا لئیے، آرام کر لئیے، صدقے جاواں قربان جاواں، نبی پاک نے فرمایا اے حق دے فیصلے کرنے والا، اللہ پاک دے کلوں ڈر ڈر کے لوگاں دے اندر فیصلے کرنے والا، کل قیامت دا دن ہوئے گا، اللہ ایسے حکمران نو، ایسے نمبردار نو، ایسے چودھری تے ڈیرے دار تے جگیردار نو اللہ پاک اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا، صدقے جاواں قربان جاواں، او سایہ تے پھر رب دے عرش دا سایہ ہوئے، کیسا سایہ ہوئے گا، صدقے جاواں قربان جاواں، آتے نو ایک انصاف دی چلک پیش کر جاواں، اللہ اللہ، بڑو مخصوم قبیلے دی فاطمہ لڑکی ہے، انہیں چوری کر لئیے، حضرت اسامہ دے کو لے کے آگے، کہن لگے او اسامہ تینو نبی پاک نے اپنا منہ بولیا بیٹا کھیا ہے، تیرے نال بڑا پیار ہے، تو فاطمہ دا ویر ہے، زینب تیرے نال لاڑ کر دیے، تو نبی دے گھر وچ پرورش پائی ہے، اسی تیرے کو ایک التجا لے کے آئے ہیں، اسی تیرے کو ایک سفارش لے کے آئے ہیں، نبی پاک دے کول ساری سفارش کر دے، اللہ اللہ بچی کولو غلطی ہو گئی، ایندہ ہاتھ نہ کٹیا جائے، قربان جاواں صدقے جاواں، نبی پاک دے کول سفارش کر دے، انصاف دے فیصلے کنجوں دے رہے، حضرت اسامہ رضی اللہ تعالیٰ عنہ، توجہ میری طرف رکھے آجے، نبی پاک دے کول آئے، محبوب جی اے بنو مخزوم قبیلے دی فاطمہ لڑکی نے چوری کر لئیے، اللہ میں نہ سفارشی بن کے آیا ہوں، انہوں معاف کر دیتا جائے، اللہ دے پیغمبر دا چہرہ لال سرخ ہو گیا، نبی پاک نے فرمایا او اسامہ کنج دیاں گلاں پیا کرنا ہے، اللہ سدھی تے صاف گل تینوں دساں، اے تے بنو مخزوم قبیلے دی فاطمہ ہے جن نے چوری کی تھی ہے، اگر چوری میں محمد دی فاطمہ بھی کر لیندی، میں محمد ہوندا بھی ہاتھ کٹ کے سٹ دیندا صلی اللہ علیہ وسلم۔ انصاف، الامام العادل، عدل کرنے والا حکمران، اللہ یہودیاں دا مدرسہ ہے، عیسائیاں دا مدرسہ ہے، اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کولوں گزر دے پینے یا انہاں دے دارے دے اندر گئے نے، اللہ یہودی جڑا انہاں دا پوپ پادری ہے، انہاں نو کہندا پیا نعوذ باللہ تے معاذ اللہ، انہاں مسلماناں دا ابو بکر صدیق دے نبی دا رب فقیر ہے، اسی غنیاں، ساڑھے کلو پیسے مانگ دے، ساڑھے کلو چندے مانگ دے، اللہ اکبر، توجہ، نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی غیرت ایمانی جاگی تے غصہ آ گیا، زور دے نال اس یہودی پادری نے انہاں دے مولوی تے پوپ نو تھپڑ مار دیتا، اللہ اکٹھے ہو کے حضرت نبی پاک دے کول آئے، آ کے کہنے لگے انصاف، الامام العادل، انصاف کرنے والا حکمران، انصاف تے سچے فیصلے رب کو لوگ ڈر کے کرنے والا، نہ کہ رشوتاں کھان والا، اللہ لوگاں دے حق مارن والا، لوگاں دے پلاٹاں نو غضب کرنے والا، ایسا حکمران نہیں۔ اللہ اکبر کبیرہ کہنے لگے نبی محمد صلی اللہ علیہ وسلم، توڑے ابو بکر نے سڑے مولوی نے سڑے پادری نو تھپڑ مارے، سانو بدلہ چاہیے، اچھا تھپڑ کیوں مارے؟
اسی اپنی گلاں کرتے پے سا تے ابو بکر نو غصہ آ گیا تے ایویں آن کے تھپڑ مارا سانو کہندا کلمہ پڑھ کے مسلمان ہوو اللہ نبی پاک نے فرمایا ابو بکر نو بلاؤ حضرت ابو بکر آ گئے فرمایا ابو بکر پیاریا اے کہندے نے تو انہاں نو تھپڑ ماریا کلمے دی وجہ تو فرمایا محبوب جی اے یہودی جھوٹے نے اے میرے رب دیاں گستاخیاں کردے پئے سی میرے کول برداشت نہیں ہویا میں تاں تھپڑ ماریا کہن لگے مکر گئے یہودی ہوندا جھوٹا ہے تھاں تے مکر گئے کہنے لگے تے گل ہی نہیں ہوئی اللہ اکبر آپ نے فرمایا ابو بکر پیاریا گواہ پیش کر اللہ کے تو اے گل کوئی نہیں کیتی اللہ انصاف ہے نو کہندے نے حضرت ابو بکر کہنے لگے محبوب جی میرا زمین دے اتے گواہ کوئی نہیں میرا عرش عظیم دے اتے میرا رب گواہ ہے نبی پاک نے فرمایا ابو بکر ایتھے زمین دیاں گواہیاں چلن گیاں کیونکہ محمد دی عدالت صدقے جاواں قربان جاواں ابو بکر یا کوئی گواہ پیش کر یا تھپڑ کھان واسطے تیار ہو جا حضرت ابو بکر نو نبی پاک نے آکھیا ہوئے گا ابو بکر میرے نال تیریاں یاریاں تو میرا غارے یار ہے تو میرے دکھاں دا سکھاں دا رفیق ہے میرا ساتھ لیکن ابو بکر محمد انصاف ڈنڈی نہیں مار سکدا اللہ اکبر کبیرہ حضرت ابو بکر بھی کہندے ہون گے اے محبوب تے جیندی تواڈے اتوں قربان کرن دا عزم کر لیا ہے کوئی گل نہیں تواڈی یاری دے اندر تواڈے انصاف وچ فرق نہ ہوے ابو بکر دی یاری وچ فرق نہیں آئے گا اللہ اکبر کبیرہ محبوب جی میں تھپڑ کھان واسطے تیار ہاں اللہ اکبر کبیرہ فرمایا جبریل لبیک یا رب جلیل میں حاضر ہاں جلدی کل قرآن لے جا میرے نبی دے سینے تے نازل کر میرے نبی دے سینے تے دستک دے جا کے میرے نبی دا دروازہ کھٹکھٹا نظر آ حضرت جناب جبریل علیہ السلام آئے آ کے آکھیا محبوب جی رب نے بھیجیا قرآن دے کے قرآن نازل ہویا لقد سمع اللہ قول الذین قالوا ان اللہ فقیر ونحن اغنیاء اللہ کہندا پیا ہے اینا جھوٹیاں تے لانتیاں خبیثاں نے جڑی گل اپنے مدرسے دے اندر بہ کے ابو بکر میرے بارے کیتی ہے تے جڑا جھوٹ تینوں ابو بکر دے بارے بولیا ہے اسی سارا ہی سن لیا ہے اینا یہودیاں نے آکھیا کہ تہاڈا رب فقیر ہے ونحن اغنیاء اور ہم اسی غنی ہیں اللہ ساڈے کول پیسہ ہے نبی پاک نے فرمایا اوے لانتیو جھوٹے تو دفع ہو جاؤ اللہ کیونکہ میرے ابو بکر دیاں گواہیاں عرشاں تو رب نے دے دیتیاں ہیں صدقے جاواں قربان جاواں اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے صدقے جاواں محبت نال سن ایمان تازہ ہو جائے ذوق تازہ کر لے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے نالے انبیاء دا خاتم نالے انبیاء دا خاتم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں غیرانو سرتے ایویں غیرانو سرتے چڑھا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے بن مدنی دا دیوانہ ایویں اورا پرا پجیا پھرنا لامبے اے ہو جا پیر لب کے لے آؤں دا پھر لڑ لگ جانا اللہ مدنی دا دیوانہ جنو جانے اے زمانہ بن مدنی دا دیوانہ جنو جانے زمانہ او بلال دے آقا نالے حسنین دے نانا او بلال دے آقا نالے حسنین دے نانا ایوے غیرانو پلا ایوے غیرانو پلا پڑا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے اللہ
کدے غاراں وچ بہ کے اوے کدے غاراں وچ بہ کے کدے یاراں وچ بہ کے کدے غاراں وچ بہ کے او غارے سور تے غارے ہیرا کدے غاراں وچ بہ کے کدی اے یاراں وچ بہ کے تیری او خیر منگے سب دکھ درد سہ کے تو اس دی سنت نو تو اس دی سنت نو بلا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے ظلم جیڑا بھی کرے سونا عدل ہی کرے ظلم جیڑا بھی کرے سونا عدل ہی کرے چوری جیڑا بھی کرے سونا ہاتھ کٹ کے دھرے چوری جیڑا بھی کرے سونا ہاتھ کٹ کے دھرے سونے انصاف کر کے اوے سونے انصاف کر کے وکھا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے آئے نالے انبیاء دا خاتم بنا چھوڑے آئے اللہ مدنی نو حاکم صدقے جاواں قربان جاواں آئیے ہم دوسرے نمبر تے اللہ اکبر کبیرہ والشاب نشا فی عبادت اللہ بڑا ہی پیارا جملہ جے ذرا دل لگا کے سنا جے محبت نال اللہ اکبر میرا ذوق دیکھ بیان کرنے کا تیری اصلاح کے لیے تو بھی ذوق رکھ کے بیٹھ تیرا ایمان تازہ ہو جائے تیرے دل کی اجڑی زمین اور بنجر زمین کو قرآن اور حدیث کے پانی سے سیراب کروں تاکہ تیری زندگی اور دنیا بدلے اللہ جنت کے رستے ہموار کرے تیری راہ آسان ہو جائے حضرت توجہ کر صدقے جاواں قربان جاواں آپ نے فرمایا والشاب نشأ فی عبادت اللہ ایسا نوجوان جن نے اپنی جوانی اللہ پاک دے دین تو وار چھڑی اللہ پاک دے دین دے اندر کھپا دی تھی پہلے دین پڑھیا پھر لوگاں نو پڑھان تے لا دیتا پھر لوگاں نو سنان تے لا دیتا لوگاں دیاں گلاں بھی سنیاں تے تانے بھی سنے لوگاں دے مینے تے تکے بھی سنے لوگاں دیاں زیادتیاں بھی برداشت کیتیاں لیکن اللہ پاک دے دین تو بعد نہ آیا حضرات ذی وقار ذرا توجہ فرمایا جے ایسا نوجوان جن نے اپنی جوانی مصلیاں تے گزار دیتی جن نے راتاں نو تہجداں پڑھ پڑھ کے گزار دیتی جن نے اشکوں بہا بہا کے گزار دیتی جن نے اللہ پاک دے سامنے اپنا دامن پھیلا کے منگ منگ کے گزار دیتی او نوجوان ویرا او میرے سجنا تے میرے بیلیا او میری جند جان میرے ویرو میں محبت نال تیرے نال گل کراں زندگی تے چوکاں وچ بھی گزر جانی ہے زندگی تے موڑاں تے چرستیاں دے اندر بھی گزر جانی ہے زندگی تے شراباں پی پی کے بھی گزر جائے گی زندگی زنا کر کر کے بھی گزر جائے گی زندگی سود تے رشوتاں کھا کھا کے بھی گزر جائے گی زندگی دھوکے کر کر کے بھی گزر جائے گی لیکن ایسی زندگی بیکار ہے کوئی کتے دی موت مریا تے کوئی ٹرکاں تھلے آ کے مریا کوئی بساں دے تھلے آ کے اس دنیا تو چل بسیا لیکن قربان جاواں اس بندے دی عظمت تے شان تو جڑا مصلی تے قرآن پڑھ پڑھ کے سجدے کر کر کے اپنے رب نال جا ملیا ہے اللہ اکبر اللہ آئیے ذرا توجہ فرمانا نبی پاک دے کہ یار تینوں وکھاواں اللہ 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 میرے نبی دا یار ہے اللہ تے بڑا سونا تے بڑا حبدار ہے اللہ اکبر کبیرہ ہجے مسلمان نہیں ہوئے انہ دا نام مصعب بن عمیر رضی اللہ تعالیٰ عنہ اللہ بڑی سونا تے بڑا خوبصورت ہے اللہ صبح بھی لباس اور بدل توجہ توجہ شام نو بھی لباس اور بدل دے اللہ اکبر کبیرہ خوشبوواں لا کے نکل دے مکے دیاں لڑکیاں تے لڑکے نو ویکھن واسطے باہر نکل دے نے ایک دن چل دیاں میرے نبی دے گلشن دے کولوں دا گزر ہویا دارے ارکم دے کولوں گزر ہویا اللہ دے کناں وچ آوازاں پہ گئیاں لا الہ الا اللہ اللہ میرے نبی دیاں قدماں چ بہ گیا کلمہ پڑھیا تے مسلمان ہو گیا حق دیاں گواہیاں دے دیتیاں سب کچھ چھن گیا توجہ فرمانا ذرا
اللہ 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 میرے نبی نے فرمایا مصحف پیارے اللہ اللہ جدوں انہوں تعلیم سکھا دیتی قرآن سکھا دیتا اپنی گلاں سکھا دیتی فرمایا مصحف پیارے کوئی یمن نو نکل گیا تبلیغ واسطے کوئی شام نو نکل گیا کوئی جناب والا لبنان نو نکل گیا کوئی کتے چلا گیا کوئی کتے چلا گیا اے مصحف پیارے میرا دل تڑپ جائیں میرا دل کر دے میں تینوں اپنا کاری تے قاصد تے اپنا نائب بنا کے مدینے روانہ کر دے اللہ اکبر اللہ اللہ میں کہنا حضرت مصعب بن عمیر تے اچھل پے ہون گے اللہ لیکن دل وچ یہ بھی تڑپ ہوئے گی کہ محبوب تسی مکے ہو میں مدینے جاواں چھڈن نوں تانوں دل نہیں کردا جتھے سچیاں محبتاں یاریاں وفاواں ہون تے اوتھے درد تے ارمان تے لگدا ہے نا اللہ اکبر کبیرہ صدقے جاواں قربان جاواں لیکن نبی پاک دا آرڈر انکار نہیں کر سکدے اللہ اکبر کبیرہ مدینے دے راہی تے مسافر بن گئے اوتھے جا کے دین دی تبلیغ کیتی مدینے دے لوگ مسلمان ہوئے ادھروں میرے نبی بھی اس پاک تے جناب والا پکیزہ دھرتی وال ٹر پے اللہ مکے والے تنگ کیتا نبی پاک ہجرت کر کے ٹر پے اللہ نال یارے غارے سور دے اندر اوتھوں اگے سفر شروع ہو گیا ادھروں مدینے دے لوگاں نوں بھی پتہ چل گیا اے مدینے دے لوگاں دی محبت مدینے دے لوگاں دا پیار اج بھی جڑے اس بستی وچ رہندے بڑی محبت کردے بڑا پیار کردے جڑے گئے نے وہ ویکھ کے آئے نے اللہ گواہیاں دیندے نے یار مدینے دے لوگ بڑیاں محبتاں کر دیں مکے والے ذرا سخت نے تھوڑے جے کیونکہ علاقہ ہی بڑا سخت ہے تے ایتھے اللہ بہارا ہی بہارا ہے اوتھے بھی بہارا صدقے جاواں کیونکہ میرے نبی دا مدفن ہے میرے نبی ایتھے ستے ہوئے نے اللہ اللہ او جیڑی بستی میرے پیغمبر دی کی ریس غلاب تے امبر دی او جیڑی بستی میرے پیغمبر دی کی ریس غلاب تے امبر دی او بستی ون نمبر دی جتھے تلیاں لگیاں یار دیاں کرو تابے اداریاں لوگوں میرے مکی مدنی سرکار دیاں اللہ میرے نبی دا استقبال کرنے واسطے کروں باہر نکلے اللہ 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 صدقے جاواں قربان جاواں تے نبی پاک جے پہنچے کوئی نہیں دوپہری تک بیٹھے مڑ گئے نبی پاک نہ آئے پھر پچھلے ٹائم آ گئے ایک دن انتظار کیتا 2 دن کیتا 3 دن کیتا بات نو شارٹ کراؤ اللہ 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 تیسرا دن جدو ہے نا تے تھک گئے دوپہرا چڑھ گیا کہنے لگے بھی ہن نبی پاک نہیں آندے تے مدینے وال واپس مڑے نا تے ادھروں آواز پہ گئی او مدینے دیو لوگوں جس مہمان دا توانو انتظار سی او مہمان آ گیا ہے صدقے جاواں قربان جاواں لوگاں نے دوڑا لا دیتیاں اللہ امام خطیب چنگا محبت کرنے والا ہوئے لوگوں دے نال وفا کر دینے پر قربان جاواں اے تے پوری کائنات دا خطیب ہے اے تے پوری کائنات دا امام ہے اندے نال گورے تے کالے تے چٹے سارے محبت کر دینے غریب تے امیر محبت کر دینے صدقے جاواں قربان جاواں اللہ اکبر کبیرہ بزرگ بھی دوڑے بچے بھی دوڑے عورتاں بھی دوڑیاں بچیاں بھی دوڑیاں اللہ نبی پاک دا استقبال کر رہے نے نبی پاک قریب آئے بچیاں نے محبت نال ترانے بولے طلع البدر علینا اللہ اللہ تینوں ایک اور آواز دے اندر سناوا طلع البدر علینا من ثنیات الوداع وجب الشکر علینا ما دعا للہ دائی اللہ اللہ تے پھر قاری صاحب بولے تے ترجمہ کیتا قاری صاحب نے اللہ اللہ اسی کڑیاں قوم انصار دیاں جی جند جان نبی تو وار دیاں اللہ اللہ صدقے جاواں قربان جاواں ایمان تازہ ہو جائے اسی لڑکیاں جی اسی کڑیاں قوم انصار دیاں جی جند جان
نبی تو وار دیاں اللہ اللہ صدقے جاواں اج چن خوشی دا چڑھیا جی اج چن خوشی دا چڑھیا جی نبی قدم مدینے دریا جی سارا شہر مدینہ ٹھریا جی ویکھو رونق شہر بازار دیاں جی اسی کڑیاں قوم انصار دیاں اللہ رحمت می برسائے نی سکے بوٹے پھر ہرے آئے نی نبی پاک مدینے آئے نی بونداں برسیاں باغ بہار دیاں بونداں برسیاں باغ بہار دیاں جی اسی کڑیاں جی اسی لڑکیاں قوم انصار دیاں آج آیا پیر حقانی جی جبریل جی دا دربانی جی مہارا پکڑنے والا میرے نبی دے آگے آگے چلنے والا میرے نبی دے اگے اگے نبی پاک دیاں سواریاں دیاں مہارا پکڑ کے اگے اگے ٹرنے والا اللہ آج آیا پیر حقانی جی جبریل جی دا دربانی جی بی بی آمینہ دا دل جانی جی اسی نوکرائیں اس سرکار دیاں اسی گولیاں اس سرکار دیاں جی اسی کڑیاں قوم انصار دیاں جی اسی بچیاں قوم انصار دیاں جند جان نبی تو وار دیاں صدقے جاواں قربان جاواں نبی پاک علیہ السلام دا استقبال ہویا بڑا شانہ تے بڑی محبت کی تھی ایک مزے دی گل ہن انہاں نوں پتہ نہیں لگن ڈیا ابو بکر کون ہے تے نبی کون ہے سبحان اللہ میں کہنا کیوں نہیں پتہ لگیا میرا تخیل میرا ایمان میری محبت میں کہنا کیوں نہیں پتہ لگیا اس وجہ تو پتہ نہیں لگیا کیونکہ ابو بکر نو بھی نبی دا رنگ چڑھ گیا ہے اللہ تانی پتہ لگا اللہ اللہ جڑا میرے نبی دے رنگ وچ رنگیا جائے وہ نبی جیسا ہی ہو جاندے صدقے جاواں قربان جاواں وہ نبی دے نقش قدم تے چل کے اللہ اللہ آئیے ذرا توجہ فرمانا ہن سارے استقبال کیتا تے لینا لگیاں نے نبی پاک دے استقبال واسطے تے نبی پاک دے ادھر ویندے نے کیسا منظر ہوئے گا اللہ یا اللہ اس وقت اسی اگر زندہ ہوندے تیرے نبی دا بج بج کے استقبال کر دے اللہ جی اتروں اجازتاں ہوندیاں تیرے نبی دے ہاتھ چوم دے اللہ تیرے نبی دے پیراں نوں لگن والی مٹی چوم دے ساڈی محبت ساڈا پیار اس مٹی نوں اکھاں دا سرما بنا دے میرے نبی دیاں جتیاں لب جاندیاں سر دا تاج بنا لیندے اللہ میرے نبی دے زلفاں دے کٹے ہوئے وال لب جاندے اسی اپنیاں ٹوپیاں دے وچ تے اپنیاں پگڑیاں چ سلا لیندے میرے نبی دا تھک لب جاندا اسی ہتھاں تے مل مل کے تے چہریاں تے مل لیندے اپنے سینیاں تے مل لیندے لیکن اسی اج بھی راضی ہیں کہ نبی دا امتی بنایا اللہ پاک نے میرے نبی دا کلمہ تے توحید دیتی ہے صدقے جاواں قربان جاواں آئیے ذرا توجہ فرمانا نبی پاک علیہ السلام کدے ادھر کدے اگے کدے پیچھے تے کدے اگے پوچھیا محبوب جی سارا مدینہ تانوں ویکھے تے تواڈیاں نظراں کینوں لبدیاں نے تسی کینوں ویکھنا چاہندے ہو آپ نے فرمایا اللہ اللہ میرا پیارا مصعب بن عمیر نظر نہیں آ رہا میرا پیارا قاری اپنے علماء دی قدر کریا کر تیرا نبی ویکھو قدر پیا کر دے تیرا نبی محبت پیا کر دے اللہ اکبر کبیرہ آئیے ذرا توجہ فرمانا حضرت مصعب بن عمیر نے ہاتھ کھڑا کیتا محبوب جی رش کٹ ہو لوے میں حاضر ہونا اللہ نبی پاک دے کول حاضر ہوئے میرے نبی نے نظر ماری میرے یارو میرے ول تکو میرے ول ویکھو میرے نبی نے نظر ماری تے جسم تے اللہ دی قسم کوئی چادر ہے اونوں بھی جگہ جگہ تے ٹانکے لگے نے تینوں اللہ پاک نے عزتاں دتیاں تینوں مال و دولت دیتا ہے تو پھر بھی نمازی نہ بڑھے تو پھر بھی جناب والا اللہ دے قریب نہ آوے پھر بھی اپنی جوان
جوانی نو دین دے وچ نہ لاویں تو کہنا جوانی مستانی ہوندی ہے میں کہنا ساں نکل دی دیر ہے بڑے بڑے نوجوان فٹ باساں تے مرے پے ویکھے بڑے بڑے نوجوان جناب والا چوکاں تے چرستیاں وچ ڈگے پے ویکھے بڑے بڑے نوجواناں دیاں جوانیاں غرق ہوندیاں ویکھیاں اپنی جوانی نو رب تے رب دے رسول دے تابع بنانا صدقے جاواں قربان جاواں ہن جناب والا میرے نبی نے ویکھیا اکھاں دے وچوں ہنجو آ گئے محبوب جی کیوں روندے پے ہو آپ نے فرمایا اے مصعب بن عمیر میرا پیارا میرا شہزادہ میرا قاری اللہ اکبر کبیرہ کدے مکے دا چودھری سی ایندے لباس ہی اور قسم دے ہوندے سی اج دین نال وفاواں کیتیاں اج دین تو قربان ہویا اج جسم تے ایک کوئی چادر تے جگہ جگہ تے ٹانکے لگے نے نبی پاک نے تاریخی جملے بولے فرمایا لوگوں گواہ ہو جاؤ کل قیامت دا دن ہوئے گا جدو کوئی کسے دا نہیں بنے گا اس دن اللہ تعالی ایسے نوجواناں نو دین دیا خادمت نوکرانو اللہ اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا اللہ سانو بھی اپنے دین دا نوکر تے خادم بنا دے اللہ سانو بھی اپنی جوانیاں اللہ دے دین تو وقف کرنے والا بنا دے آئیے ذرا توجہ فرمانا تیسرے نمبر تے بات نو ختم کریے نبیڑے لائیے اللہ صدقے جاواں قربان جاواں آپ نے فرمایا وَرَجُلٌ قَلْبُهُ مُعَلَّقٌ بِالْمَسَاجِدِ ایسا نوجوان بندہ بابیو ایسا بابا جڑا مسجد دے اندر دوڑ دوڑ کے آندا محبت نال آندا پیار نال آندا پنج ویلے آندا کوئی اذان نہ پڑھدا کوئی صفائیاں کردا کوئی پانی دانی دا خیال کردا اللہ اکبر کبیرہ ہر وقت ہوندا دل مسجد نال جڑیا رہندا ہے ہر وقت ہوندا دل جناب والا مسجد نال لٹکیا رہندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا فجر پڑھی تے ظہر دا فکر ہے ظہر پڑھی تے عصر دا فکر ہے عصر پڑھی تے مغرب دا فکر ہے مغرب تے عشاء جناب والا اے فکر دے اندر لگیا رہندا ہے میری نماز نہ ضائع ہو جائے میں مولوی تو ڈر کے نہیں پڑھنی میں کسی اور تو ڈر کے نہیں پڑھنی میں جناب والا رب تو ڈر کے پڑھنی ہے نماز دی دل دے اندر محبت لے کے پنج ویلے نسے آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دے گھر وچ آندا ہے اور جناب والا آ کے اللہ پاک دا ذکر کردا ہے اور نمازاں پڑھدا ہے اپنا دل تے اپنی محبت تے اپنی جوانی مسجد وچ لا دیندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ ایسے بندے نو اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا اللہ اللہ کر چل مسجد وچ آ رب دی نماز پڑھ بندہ رب دا رب دی نماز پڑھ بندہ رب دا چڑیاں کبوتر نالے تتر بول دے چڑیاں کبوتر نالے تتر بول دے تیری غفلت والی گنڈ کھول دے تو کھیسی اتے لے کے اور تو کمبل اتے لے کے منہ نہ چھپا اللہ اللہ کر چل مسجد آ رب دی نماز پڑھو بندہ رب دا رب دی نماز پڑھو بندہ رب دا اللہ اللہ کر چل مسجد آ صدقے جاواں قربان جاواں چوتھے نمبر تے نبی پاک علیہ السلام نے فرمایا وَرَجُلٌ تَصَدَّقٌ بِصَدَقَةٍ فَأَخْفَاهَا ایسا بندہ جڑا بندہ اللہ دی راہ دے اندر اپنا پیسہ دیندا ہے اپنا مال دیندا ہے صرف اللہ نو راضی کرن واسطے اللہ دی رضا دے واسطے اپنا پیسہ اللہ پاک دی راہ دے اندر لٹاندا ہے دین دے تو قربان کردا ہے مساجد تے مراکز دے تو اللہ قربان کر دیندا ہے تاکہ پاک تے مطہر جگہ دے تے میرا پیسہ لگ جائے نبی پاک علیہ السلام نے فرمایا انج سجے نال کڈیا تے کھبے نو پتہ نہیں لگن دتا کی مطلب ایندا مطلب اے وے لوگاں کولو چھپا کے لوگاں کولو لکا کے اللہ دی رضا واسطے کتے اندھیریاں وچ تے کتے اجالیاں وچ اللہ پاک دی راہ دے اندر پیسہ لاندا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا دل کھول کے اللہ پاک دی راہ دے اندر پیسہ خرچ کردا ہے اللہ پاک دی جنت لین واسطے اللہ پاک دے عرش عظیم دا سایہ لین واسطے ایسے بندے نو وی جڑا لکا لکا کے اللہ پاک دے دین دے نال وفاواں کردا تے اپنی کمائی لاندا ہے اللہ پاک اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے گا اے بڑی خوش نصیبی جے یقین منو لکھاں ڈاکٹراں دے کول لگ جاندے نے ایک گھر دا مریض ہوئے تے مہینہ مہینہ ہسپتال پیا رہندا پتہ نہیں کنے لگ جاندے نے لیکن رب دی راہ وچ لاون دی توفیق نہیں ہوندی اللہ الصدقۃ رد البلاء
اور جڑا رب دی رضا واسطے پیسہ خرچ کردا ہے رب نو راضی کرنے واسطے اللہ پتہ نہیں ہوندیاں کنیاں مصیبتاں ٹال دیندا ہے۔ اللہ ایک مختصر جی گل کر کے بات ختم۔ نبی اللہ ایک بندہ ہے شوگر دا مریض ہے، یرکان دا مریض ہے، بیماریاں نے کھا لیا پی لیا ختم کر لیا۔ ایک دن ایک حکیم دے کول آیا، کہنے لگیا جناب والا میں بیماریاں میں نو کھا لیا، دوائیاں کھا کھا تھک گئے لیکن شفا نہیں مل دی۔ اچھا جی پچھوں کتھوں رہن والے ہو؟ کہنے لگا جی میں فلاں پنڈ دا رہن والے، تینوں اپنے پنڈ دے اندر گیا کنی دیر ہو گئی؟ مینوں تے 20-30 سال ہو گئے، میں اپنے پنڈ دے اندر واپس کوئی نہیں گیا، اپنی نوکریاں تے پیسہ کمان اندر لگ گیا۔ کہنے لگیا یار گل سننا، اللہ صدقے دی اہمیت کی ہے۔ نبی پاک اللہ کہنے لگا جناب والا اپنے پنڈ دے اندر ٹر جا تے اوتھے جا کے جن دی حل ٹوٹی ہوئے حل صحیح کرا دی، جنوں مجھ دی لوڑ ہوئے مجھ لے دیویں، اللہ جن دی بیٹی دی شادی کرنی ہوئے ان دی تام مندے نال معاونت کر دیویں، جن دا چولہا نہ چلدا ہوئے راشن لے دیویں، غریباں دی مدد کرتے اپنے دی مدد کر۔ اللہ اکبر کہنے لگا دوائی تے دے دیو، کہنے لگا جا پھر آن کے دوائی لویں۔ اللہ اکبر کبیرہ جدو پنڈ گیا تے پنڈ والے نو چاہ چڑھ گیا، ساڈا وڈا تے ساڈا چودھری آ گیا۔ اللہ اکبر اللہ سارے دے اندر خوشیاں دی لہر دوڑ گئی، بندہ چنگا ہوئے نسلی ہوئے اپنے دا خیال کر دے تے اپنے بھی نسلی ہون تے حیا کر دینے۔ اللہ اکبر کبیرہ ایک چند دن اتھے رہا، چند دن لوگاں دی خدمت کی دی کو مہینہ اللہ اینو بھول گئیاں بیماریاں، اینو بھول گئیاں ٹینشناں، اونا لوگاں چ مگر کتے جناب والا تھلے بیٹھا، کتے منجیاں تے بیٹھا، کتے بیٹھ تے بیٹھا، جتھے کو بیٹھا کو کھالیاں تے بیٹھا، کو فصلیں تے بیٹھا، اے بھی نال بہ جاندا۔ تے مہینہ گزر گیا، کہنے لگیا اچھا انج کرو مینوں اجازت دیو، مہینہ سارا ہو گیا انشاءاللہ پھر چکر لاؤں گا۔ اللہ اکبر کبیرہ اتھوں واپس ٹر گیا۔ بڑھیاں مائیاں ہاتھ چک چک کے دعاواں کیتیاں، جنہ جڑیاں بیوہ تے شادیاں ہوئیاں ہاتھ چک چک کے دعاواں کیتیاں، جڑے غریب روٹیاں تو تنگ راشن پانی ملیا ہاتھ چک چک کے دعاواں کیتیاں۔ اللہ اتنیاں دعاواں ملیاں جدو اس ڈاکٹر حکیم دے کول آیا، آ کے نبض پھڑائی تے جناب والا ٹیسٹ کروائے، ان دے جسم دے اندر اللہ پاک نے ایک بیماری بھی نہیں رہن دیتی، ساریاں بیماریاں ختم ہو گئیں۔ کیوں؟ اتھے جا کے انہوں بھول گیا کہ میں نے ٹینشنہ کی سن۔ اللہ اکبر کبیرہ اس واسطے کیوں دوسرے نال خیر خواہی کرنا صدقہ کرنا بہترین عمل ہے۔ پھر زندگی رہی انشاءاللہ بیان کرانگے جی میں اللہ نو منظور ہویا انشاءاللہ تعالی۔ 3 بندے 4 بیان کیتے نے تے 3 رہ گئے نے، یا مردے جویں تے یا پھر مردے جویں انشاءاللہ۔ وآخر داعیہ وانا عن الحمدللہ رب العالمین۔ گئی ہے تے بل بھی دینا، سارے باقی لوازمات بھی معاملات وچے نے۔ الحمدللہ تہاڈی وفا تہاڈی محبت میرے الحمدللہ دل دے اندر، تسی واقعی وفا کر دیو۔